ہائے ہائے۔ لے وی اج تے میں بہت خوش ہیگاں۔ یا میرے مولا تیرا شکر آ، اج میں جنا خوش ہاں نا، میں دس نہیں سکدا۔ میری خوشی دی حد ہی کوئی نہیں ہیگی اج۔ ہائے ہائے ہائے، کیا بات۔ او میرا پتر اولمپک دے وچوں جت کے آ رہیا، اولمپک دے وچوں دیسی کشتی جت کے آ رہیا۔ تے اج تے فیر مزے ہی آ جان گے۔ میں تے املی نوں کہیا، میرے پتر نوں نا ایئرپورٹ توں لے کے آ۔ پورے لکھ روپے دیاں کاپیاں لے کے گیا۔ میں کہیا، اے میرا پتر جت کے آ رہیا، ایئرپورٹ توں لے کے پنڈ تک، بلکہ پنڈ چ بہتیاں سٹیں، کیونکہ نیانے چکن والے بہتے ہیگے۔ پنڈ دے وچ انج کر کے نوٹ ہی نوٹ کر دے۔ املی کتے آپ ہی نہ رکھ لوے، اوہ ہے وی ایہو جیہا دو نمبر جیہا بندہ۔ چلو خیر، کجھ سٹے گا، کجھ نہ کجھ تاں سٹے گا ہی۔ واہ رے واہ، کیا بات ہے۔ اوہ اک منٹ، لیٹ تاں کافی ہو گئے آ، پتہ تاں کراں کتھے رہ کتھے گئے آ۔ اے املی، ہاں، آ گیا، املی آ گیا۔ او چک لا، چک لا، ہاں۔ او کی حال ہے املی؟ السلام علیکم چوہدری صاحب۔ اوئے وعلیکم السلام، او کتھے رہ گئے یار؟ او چوہدری صاحب، کتھے رہنا وا، جیہڑا اودھروں جہاز آیا وا۔ آہو۔ اوہ ادھروں سواریاں بھر کے فیر اودھر نوں چلا گیا وا۔ تہاڈا پتر نہیں لبھیا۔ اوئے، او نامعقولا، جہاز آ کے ایہہ چیمہ برادری والیاں دی گڈی آ، جیہڑی واپس وی چل گئی آ؟ چوہدری صاحب، میں اگلی فلائٹ دیکھنی آ جیہڑی آؤنی، اوہ چ آ گیا تاں ٹھیک ہے، نہیں تاں میں واپس آؤن لگا واں۔ اوئے میری گل سن، اللہ خیر ہی کرے یار، اوہ فلائٹ لاہ کے چلی وی گئی آ تے ایہہ منڈا کیوں نہیں آیا میرا؟ میں بس آہی دیکھنا جی، اس توں بعد میں آؤن لگا آپ۔ او نہیں نہیں، توں نہیں آؤنا ہلے، اوہنوں لے کے آؤنا یار توں۔ میں اوتھے بندیاں نوں پچھیا وا، اوہ کہندے جیہڑیاں توں دسن ڈیا وا فلائٹاں فلوٹاں لنگھ گئیاں وا۔ او یار، کیوں ایڈا اکھتا ہویا؟ کی گل آ؟ تینوں بھکھ تاں نہیں لگی کتے؟ او چوہدری صاحب، میں ایتھے جہاز دیکھ دیکھ عجیب جیہا دل ہون ڈیا۔ او جہاز توں کی دیکھنا، توں تاں آپ جہاز آ۔ او چوہدری صاحب، تہانوں میں آن کے دسدا، تہاڈا پتر نہیں لبھن ڈیا۔ او بہرحال آ جا جلدی، میرا پت دیکھ کے، لبھ کے لے کے آ اوہنوں۔ سو سجن سو دشمن، میرا منڈا وی اوڈا کو ای آ، اوہ کتے ایلی نہ چک کے لے گئی ہووے اوہنوں۔ اچھا، کوئی نہیں، اللہ وارث آ، اوہ آؤندے ہی ہون کتے نہ کتے۔ او چل او بندیا، ایہہ کیہڑے آہرے لگا توں؟ اوہ منڈا تے آپے ہی آ جائے گا۔ اوہ ڈنگر تے جان نوں رون ڈئے آ، آ ایہناں نوں پٹھا تتا دئیے، اللہ خیر کرے۔ ہائے اللہ، 1.5 گھنٹہ ہو گیا، ہجے تک میرا محبوب نہیں آیا۔ کنی دیر ہو گئی تے ہجے تک آ جانا چاہیدا سی۔ سب توں پہلے میں چاہنی آں اوہنوں میں ہی دیکھاں، میرے توں علاوہ اوہنوں کوئی نہ دیکھے۔ بڑی دیر بعد اوہنوں دیکھنا میں۔ مہربانی بھاجی۔ ہائے اللہ، آہ کیہدا کٹا کھل گیا؟ ہائے، ایہہ تے میرا ڈون آ، تے موڈھے تے بیگ انج لدیا جیویں کھوتے تے مٹی لدی ہوندی۔ او مینوں خوشیاں دے نال مینوں چڑھ گئے نیں ہال، او مینوں خوشیاں دے نال مینوں چڑھ گئے نیں ہال۔ ہیلو، میں کہیا جی، بڑا تسیں رسے رسے ترے جاندے او۔ جے مدتاں بعد تہاڈا دیدار ہو ہی گیا تے جھٹ کھڑ ہو کے گل تے کر لو میرے نال۔ کون ایں توں؟ کی ایں توں؟ کتھوں آئی ایں؟ میرے سامنے ایویں نچی جان ڈئی ایں۔ میرے کول نوٹ نیں، نوٹ۔ 5 فٹ پچھے کھلو کے میرے نال گل کرو غریبو۔ انٹرنیشنل کھڈاری آں، باہروں گراؤنڈ دے وچ پہلواناں نوں ہرا کے آیا واں۔ مولیاں والے پروٹھے کھا کے ہوا خراب کرن والیو، پاکستان دا نام روشن کیتا وا میں۔ تے گراؤنڈ دے وچ نا پاکستان دے جھنڈے لہرائے آ میں متھے تے بنھ کے۔ میرے نال گلاں کرن ڈئی ایں۔ توں کون ایں؟ جوآں نوں دوپٹہ ہلا کے ہوا دین والی ایں۔ وے، وے، جڈے بھارے توں بیگ چکے نا، ایہدے تھلے آ کے تیریاں پسلیاں ٹٹ جانیاں۔ تے میرے بارے پچھدا میں کون آں؟ وے میں اوہی آں جیہنے دن رات ہتھ چک چک کے تیری کامیابی دیاں دعاواں منگیاں، تے اج توں کامیاب ہو گیا واں تے اکھاں ہی پرت لیاں۔ تے میں ارم آں ارم، اوہی ارم جنہاں دی دکان توں ادھار کھاندا رہیا ایں۔ تے میں تیرا پیار آں تے توں میرا پیار آ، ایہہ کیوں بھل گیا توں؟ باہر نا ہائی سٹینڈرڈ دیاں گوریاں تے میماں میریاں دعوتاں کردیاں سیگیاں تے نالے میرے نال ہوٹل چ بہہ کے کھانا کھاندیاں سیگیاں تے نالے میرے نال تصویراں بناؤندیاں سیگیاں تے بڑا فخر محسوس کردیاں سیگیاں۔ تسیں پنڈ والے ساگ کھا کے رضائی دھپے پاؤن والے او۔ جا پرے چل، تیرے نال گل کراں میں۔ وے، وے رک جا وے، مینوں نہ پہچانن والیا۔ چھترے کول ڈھڈ کھا کے مودڑے منہ ڈگن والیا۔ توں اج مینوں پہچان نہیں رہیا ہے۔ ہاں ہاں، یاد آ رہیا وا تھوڑا تھوڑا مینوں۔ کی ناں اے تیرا؟ مر جانیا، ارم نام آ میرا۔ منجی دے وڈے پاوے دے سر والیا۔ ارم آ، ارم۔ کیہڑی ارم؟ کون ارم؟ میں نہیں جاندا کسے ارم نوں۔ چل پرے۔ آئی وڈی ارم آ۔ وے۔ ابا جی، ابا جی۔ ابا! ابا! اوئے ابا! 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 اے ابا! ابا پتا نئیں کتھے چلا گیا۔ باہرلے ملک چ مینوں بڑا پروٹوکول ملیا وا۔ باہرلے ملک میں پاکستان دا نام روشن کیتا تے ایتھے میری پرواہ ای نئیں کسے نوں ہیگی۔ پتا نئیں کتھے چلا گیا۔ ابا! او میریا یارا، میرا یار، میرا سجن، میرا بیلی، ساڈا پہلوان پورے پاکستان دا ناں روشن کر کے آیا اولمپک دے وچ، جپھی پا شہزادے۔ او میری خوشبو نوں بو بناؤن والیا، مولیاں والے پروٹھے کھا کے فصلاں خراب کرن والیا، کون اے توں؟ میں تینوں جاندا؟ جا پرے۔ وے، دھکے مارن ڈیا یار نوں۔ 3 مہینے باہر کی رہیا، یار پچھاننوں بھل گیا توں؟ دیکھ لا، اج توں آپ وی گلاں سناؤن لگ پیا سانوں۔ مرے گندے کپڑیاں والا شاپر ہوندا۔ او تیرا یار آں میں، عقل کھا کوئی۔ او 4 ڈالر کی تیرے کول آ گئے آ، توں اپنے یار نوں بھل گیا۔ او یاد کر ٹائم، ساڈے کولوں سلنڈیاں لے لے کھانا سی۔ او میرے توں دور کھلو اوئے، میرا دل خراب ہو رہیا وا۔ 15 دن دی کھٹی لسی نال نہاؤن والیا، او گرم پانی چ مٹھا سوڈا پا کے نہاؤن والیا، توں کون اے؟ میں نئیں تینوں جاندا۔ بڑی گل آ شہزاد صاحب، اسیں تہاڈی خاطر ایئرپورٹ مگر گئے تہاڈے، 10,000 دی میں گڈی تیار کرا کے لے کے گیا۔ اتوں میں ڈھولاں والے لے کے گیا، لکھاں روپیہ ایتھوں جمع کر کے لگیا میں کہ اپنے یار توں اوتھوں وار کے سٹاں گا، پورا ایئرپورٹ دیکھو گا۔ او 4 روپیے کی تیرے کول آ گئے، توں اکھاں ای بدل لئیاں وا۔ اتوں اکھاں وی تے کنیاں ڈونگھیاں وا۔ ایہہ بھروٹے بند کر، ایتھے شٹر لوا، مریں توں۔ او لاڑے دی ماں کولوں مرغی کھوہ کے دھاؤن والیا، میں نئیں تینوں جاندا۔ اوئے توں کون آ؟ اوسے جنج دے وچ پیسے لٹ کے گرم دیگ چ ڈگن والیا، میں تیرا یار آں۔ او نالی چ ڈگیا امرود کڈھ کے کھان والیا، میرے کول ڈالر نیں، ڈالر۔ اوئے میں لعنت پاؤنا تیرے تے وی تے تیرے ڈالراں تے وی۔ میں تیرے ڈالر وارے اپنی جتی تے۔ لعنتی کردارا، اوہناں ڈالراں نوں بیگ دے وچوں کڈھ، اوہناں نوں ہتھ سیک اوہناں دے نال۔ ہتھ وی نالے دیکھ لا، لگدا پاوے تے ادرک رکھیا وا۔ اوئے لوکاں دے چوری گونگلو کچے کھان والیا، او لاڑے دا ہار توڑ کے جتیاں کھان والیا، توں مینوں کہہ رہیا میں تیرا یار آں؟ میں تیرا کوئی یار نئیں۔ تیری زبان نوں لقمہ کیوں نئیں ہویا ہیگا؟ میں نوٹاں دا یار آں تے ڈالراں دا یار آں۔ جا دوڑ جا میرے گھروں۔ اوئے اکھاں ای بدل لئیاں لعنتیا۔ چنگا ہوندا تیرے نالوں کسے کتے نوں بسکٹ پائے ہوندے نا، اوہنے میرے مگر پوچھل ہلا ہلا کے دوڑنا سی۔ اوہ قدر کر لیندا وا۔ اج توں بعد گل سن لے میری گنجیا جیہا، تیرے ڈالر تینوں مبارک تے ساڈی غریبی سانوں مبارک۔ میں لعنت پاؤنا ایداں دی یاری تے۔ او جا چل جا، لوکاں دے گھروں سالن منگ کے کھان والیا، ایڈا توں آیا۔ پیار کردا؟ نئیں کردا۔ کردا؟ نئیں کردا۔ او خیر؟ کردا؟ نئیں کردا۔ میں کہیا شہزادیو، بڑے اداس کھڑے ہو، تے کی نئیں کردا تے کی نئیں کردا؟ تینوں ہن کی دساں، میرے دل تے چھریاں، کہاڑیاں، تلواراں چل گئیاں۔ او سوہنیو، تہاڈا کیہدے نال اعلانِ جنگ ہو گیا؟ جے رائفل روفل نئیں کوئی لبھدی، اوتھوں داتری پھڑو تے اوہدیاں آندراں باہر کڈھو۔ وے، میں اوہدیاں آندراں نئیں، میں تے اوہدے گردے کڈھن نوں پھردی آں۔ تے تینوں تے پتا ای اے، میں ڈون نال پیار کردی سی۔ چار پیسے کی اوہدے کول آ گئے، اوہنے تے اکھاں ای پرت لئیاں بے ایمان نے۔ صحیح کہن ڈئی آں توں۔ میں اوہدا بچپن دا یار آں، اوہنے مینوں پہچانن توں انکار کر دتا وا۔ چار پیسے کی آ گئے آ، اوہدیاں تے اکھاں ای بدل گئیاں وا۔ پر میں تینوں اک گل دساں، لعنت پا ایداں دے بندے تے۔ او توں ساڈے ول دھیان کر، اسیں تیرے نال محبت کردے آں۔ اوہنوں میں بھلاں گی تے نئیں۔ اوہنے جیہڑا میرے دل تے پھٹ لایا نا، اوہدے کول میں ایسا بدلہ لاں گی کہ اوہ ساری زندگی اپنے سر چ چھتر مار مار روندا رہے گا تے سوچے گا، میں کیتا کی اے تے میرے نال ہویا کی اے۔ او دفع مار ایہناں پھٹاں پھٹاں نوں۔ اوہدے پھٹ مار کے اپنے اگے اگے چھتر پھیرنے آ توں۔ اوہنوں لعنت پا اوتے۔ توں میرے نال ویاہ کرا لا۔ سمجھ لے کہ توں املی دا سارا پیار باقی دا جنا وی آ، اوہ تیرے لئی آ۔ مینوں تیرے نال ویاہ کران دی ضرورت نئیں۔ ووہٹی تے میں ڈون دی ہی بناں گی۔ جے اوہدی نہ بنی تے اوہدی ہی بناں گی۔ جداں وی بننا میں بن لاں گی، پر تینوں ٹینشن لین دی ضرورت نئیں۔ جا تیرا ستیاناس، میرے سارے خواباں دا ایکسیڈنٹ کر کے او گئی توں۔ اج مینوں کوئی ٹکر جاوے سہی، اج یا ایہہ نئیں یا میں نئیں رہنا۔ ایہدیاں تے میں آندر پیٹاں کڈھنیاں۔ اوئے ہوئے، او کڑیے، کڑیے، ٹھہر جا۔ او کی گل آ؟ بڑے غصے جان ڈئی ایں، کتھے چلی ایں؟ چاچا، اج میں تیرے منڈے دیاں نا اس داتری نال آندراں ہی کڈھ دینیاں۔ اوئے اللہ توں رحم منگ، کی ہو گیا تینوں؟ کی کہیا کی تینوں اوہنے؟ چاچا، اوہ باہروں چار پیسے کی لے آیا، اوہ مینوں ہی بھل گیا۔ تے ایہہ اج اوہ نئیں بچے گا میرے ہتھوں، یا میں اوہدے ہتھوں مر جانا اج۔ او نئیں، نئیں، اللہ رحم کرے، کچھ وی نئیں گل۔ چاچا جی، تہانوں پتا ہی آ اوہنوں میں کنا پیار کردی آں۔ یا تے اج اوہ میرے ہتھوں مرے گا یا میں اوہدے ہتھوں مراں گی۔ تے تہانوں ایہہ وی پتا اے کہ میرے کنے رشتے آئے آ تے میں کنے رشتیاں نوں انکار کیتا۔ او کڑیے، پریشان نہ ہو، میں آپ حیران ہویا آں۔ اوہ جدوں دا باہروں آیا نا، اوہ عجیب عجیب جیہی حرکتاں کر رہیا، عجیب عجیب گلاں کر رہیا۔ اگے املی نوں وی اوہنے بڑا ذلیل کر کے کڈھیا گھروں۔ تے میں تاں حیران آں، اوہ پہلوں تے ایہو جیہا تے نہیں سی، ہن اوہنوں کی ہو گیا؟ چاچا، املی دا تے چلو بندا وی ذلیل ہونا، اوہ تے ہے وی انج دا، پر اوہنوں میرے نال تے ایداں نہیں کرنا چاہیدا۔ میں تے اوہدے نال پیار کردی آں نا۔ اوہو، پر میں مرنا یا اوہنوں مار دینا۔ اوئے اللہ توں رحم منگ، مرنا۔ فیر میرا ویاہ کراؤ۔ میری گل سن، میری گل سن، توں پریشان نہ ہو، میں تیرا پیو، تیرا چاچا کھلوتا نا، توں ٹینشن نہ لے میرے ہوندیاں۔ کن کر۔ ہاں، ٹھیک آ؟ ٹھیک آ چاچا۔ بس۔ پرے دفع کرو ایہنوں۔ بس۔ توں اوہ جداں میں کہنا توں اونج ای کرنا۔ ٹھیک آ چاچا۔ بس۔ میں تے ایویں کملی ہوئی پھردی۔ بس۔ لے میں ہن چلدا واں تے اوہ اپنا کوئی بڑا ڈنگراں نوں پٹھے پُٹھے پاؤنے آ تے فیر اللہ خیر چلے۔ ایہنوں کتے لکو دے۔ نہیں، ایہہ تے میں گھر ای کھڑاں گی ہن ایہنوں۔ ہاں، ایہنوں گھر سٹ کے آ۔ ٹھیک آ چاچا۔ جی، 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 میں تہاڈی گل سمجھ گیا بھا جی۔ نہیں چودھری صاحب، گل ہو سکدی کوئی؟ اوہ میرا پتر نہیں، اوہ تہاڈا ای پتر اے۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ ماشاءاللہ بچی وی پڑھی لکھی اے تے مینوں تاں کوئی اعتراض نہیں۔ میں تابعدار سر، کوئی گل ای نہیں ہیگی۔ تسی بے فکر ہو جاؤ، میں منڈے نال گل کر کے نا تے تہانوں فون کر دینا واں۔ ٹھیک اے، اللہ حافظ، اللہ حافظ۔ ابا، میتھوں بغیر پچھے توں کسے نال ہاں نہ کر ویاہ دی۔ میں ویاہ انج نہیں کراؤنا ہیگا ہجے۔ کی بھونکن ڈیا توں اوئے؟ ابا، میں صحیح کہہ رہیا، میں نہیں ویاہ کراؤنا ہجے۔ اوئے میری گل سن لے، میری گل، ادھر آ گیا، ادھر آ۔ پیو تیرا میں واں کہ توں میرا پیو آں؟ ابا، اوہ گل ٹھیک آ۔ اوئے پیو جدوں وی فیصلہ کردے نیں، توں کون ہندا مینوں روکن والا؟ نامعقولا۔ ہیلو۔ جی، جی۔ ہاں جی، دادو توں بول رہے جی، دادو توں؟ جی سائیں، جی سائیں، میں نوکر تابعدار جناب۔ ہاں، بیٹا آ گیا جی۔ ماشاءاللہ، اللہ نے بڑی عزت دتی جی اوہنوں۔ ہاں، بس اوہ ویاہ دا سوچن ڈئے ہن۔ تسی بے فکر ہو جاؤ۔ بچی 14 پڑھی اے۔ میں تہانوں کردا فون جی۔ بالکل، بالکل جی۔ میں، ہاں، ہاں دے وچ ای ہوئے گا فون۔ اوکے، اوکے، اللہ حافظ، اللہ حافظ۔ ابا، میڈیا تے خبر چل گئی آ، میں باہروں میچ جت کے آیا واں، پاکستان دا نام روشن کر کے آیا واں۔ لوکاں نوں ہن ایہہ دکھدا وا اوہدے کول پیسے آ گئے آ، تے ہن اپنیاں دھیاں دے رشتے لگ پئے دین۔ پہلے نہیں کسے نوں پتا سیگا، ہن سارے بھجے پھردے آ میرے دوالے۔ میری گل سن لے اوئے کاکا، میری گل سن لے۔ پیسے سارے لوکاں کول ہے، ہر بندے کول پیسے ہے، لیکن اچھے رشتے دار کسے کسے نوں لبھدے آ۔ ایہہ رشتیاں واسطے نہیں دوڑے پھردے، پیسے لئی دوڑے پھردے سارے ای ہن۔ او پیسے تیرے کول، کوئی اللہ کول نہیں آ گئے تیرے کول پیسے۔ ڈالر آئے آ ابا۔ ڈالر آئے آ، لوکاں کول وی ڈالر بہت نیں۔ چولاں مارن ڈیا واں۔ تے ہور کتے کر دین اپنیاں دھیاں دا ویاہ، میں ای دکھن ڈیا واں اوہناں نوں۔ ابا، ہن کسے the phone نہ سنیں۔ ہن تسی فون سنن جوگا رہوو گے وی نہیں، تے آندراں کڈھاں گی تہاڈیاں میں۔ کھوتی تھانیوں پھر کے آ گئی اے تے چال ای بدل گئی۔ ایہہ یاد رکھیں، میں آندراں کڈھ دینیاں تیریاں۔ پیار میں تیرے نال کردی آں تے ویاہ وی میں تیرے نال کرنا۔ وے ارم اج وحشی ہو گئی اے۔ وے گھگو کوڑیا، توں نہیں بولدا؟ ایہدے نال میرا ویاہ کرائیں گا کہ نہیں؟ نہیں تے تہاڈے دوناں دیاں لاشاں دے میں ڈھیر لا دیاں گی۔ چل چل ایتھوں نکل جا کے، ایسے دھاتی نال جا کے نا کھیت چوں پٹھے پُٹھے وڈھ۔ میرے کول ڈالر نیں ڈالر۔ تیرے جیہے ایسے غریب نال میں ویاہ کراں؟ میں نہیں کردا تیرے نال ویاہ۔ وے ویاہ تے توں میرے نال ای کریں گا۔ جے توں میرے نال ویاہ نہیں نا کرنا تے تیرا ابا میرے نال ویاہ کرے گا۔ نونہہ تے میں ایسے گھر دی بناں گی، میں تینوں دس دیاں۔ ہاں جی، ابے نال؟ ہاں جی، ابے نال۔ ادھر آ جاؤ، ادھر آ جاؤ، ادھر آ جاؤ، ادھر آ جاؤ۔ تھوڑا پچھے ہو، پچھے ہو۔ دولہیاں دے برابر نہیں بیٹھی دا، اٹھ۔ ہاں جی، شادی میرے نال کرنی اے؟ ہاں۔ تے میں تیار ہاں، تسی حکم کرنا، آرڈر لاؤ۔ او جا اٹھ، جلدی جلدی چھوہارے لے کے آ، اور تیری ماں نال میں نکاح کرنا اے، اٹھ جلدی کر۔ اے ابا، پاگل تاں نہیں ہو گیا؟ شدائی ہو گیا واں؟ تیرے سر چ اٹ وجی آ؟ اوئے ایہنوں میں ماں کہندا چنگا لگدا واں؟ توں ماں نہ کہیں، توں ماما کہہ لئیں۔ اے ابا، میری بچپن دی ایہہ دوست آ۔ او بچپن دا دوست تاں تیرا میں وی آں، ہیں؟ تینوں بڑی بچپن دی یاد آؤن ڈئی آ۔ چاچا، توں ویاہ کرا، میں تیرے نال آں۔ ہاں، ہاں، لو، میرے جانجی وی آ گئے آ۔ میں تیرے نال آں ہر طرح۔ ٹھیک ہو گیا، ٹھیک۔ توں باجے والے نوں کہہ کے آ۔ ارم، توں میرے نال تاں نہیں کرایا۔ چاچے میرے نوں راضی رکھیں، اچھا؟ چل اٹھ، تیاری کر جا کے۔ اٹھ جا میرا پت جا کے۔ اوتھے تمبو تمبو لوا کے آ ذرا۔ بلکہ توں اس طرح کریں، اسی تینوں جنج لے کے جاواں گے نا، پچھے پیسے لٹن آئیں، چل۔ توں ہن جا کے نا، جا کے ڈالراں نال ویاہ کرا، جتھوں توں جت کے آیا نا، اوہناں نال۔ ہاں، تیرے تے 36,000 رشتے۔ ہن تیرے بڑھے نوں رشتہ چاہیدا سی۔ جا دفع ہو جا۔ ابا، میں ایہنوں ماں نہیں کہہ سکدا، تے میرا ایہناں ویاہ کرا دے۔ کی کہہ رہیا توں؟ ابا، میں سچ کہہ رہیا جو توں سن رہیا۔ ایہدے نال ہن توں ویاہ کریں گا؟ ہاں جی ابا۔ ایہی میں چاہندا سی پتر، ایہدے نال ویاہ توں ای کریں گا۔ ایہہ تے میری ایہدی پلاننگ سی تے جیہڑا اسیں دوواں نے اک گل بنا کے تینوں اس جگہ تے لیاؤنا چاہندے سی۔ تیری اکھاں دے اتوں لالچ دی پٹی لاہنی چاہندا سی۔ او تیرے ذہن چ جیہڑے ڈالر پھسے نیں نا، ایہناں ڈالراں نے او تینوں رشتے بھلا تے نیں۔ او تینوں پیو دا رشتہ بھلا تا، اک اچھے دوست دا رشتہ بھلا تا تے اک پیار کرن والی دا رشتہ بھلا تا۔ اوئے چولا، او تینوں اس گل دا پتہ اے؟ اوئے میں ایہدے نال کدی ویاہ کر سکدا؟ ایہہ تاں میری دھی اے۔ ایہہ صرف تیریاں اکھاں تے پٹی لاہن واسطے میں ایہہ پلان بنایا سی تے اوہ پٹی لتھ گئی اے۔ ابا، مینوں معاف کر دئیں۔ دولت دی پٹی جیہڑی میری اکھاں تے بجھی سی، اج اوہ کھل گئی آ۔ او توں پیراں چ نہ ای ڈگ، ایتھے کھڑا وی توں ایداں ای گوڈیاں نوں ہتھ لاؤن ڈیا۔ یار، توں وی مینوں معاف کر دئیں۔ او یاری دوستی دے اگے پیسہ ای نہیں ہوندا۔ تے ہو سکے ٹائم کڈھ کے تھوڑا جیہا نہا وی لویں یار۔ فیر ہو سکے تاں توں وی مینوں معاف کر دے۔ تینوں معاف نہیں، صرف تیرے نال ویاہ کراں گی۔